پکڑیا ہے حضرت عمار پاک کو گھننا ہے حضور دا غلام عشق دیکھو کوئی کڈو تشدد کریں دے کوئی کڈو مریں دے کوئی کڈو مریں دے او مریں دے اے نعرہ رسالت دی صدا بلند کریں دے او مریں دے اے یا رسول اللہ دی صدا بلند کریں دے کافران جڑے ظلم کر گیتا ہے اور آپس دے اندر مشورہ پہ کریں دے کیا کیتا وننے کوئی آدھے مار دے ہو کوئی آدھے قتل کر دے ہو شہید کر دے ہو کوئی آدھے گردن لہا دے ہو ایک نے مشورہ رکھتے ایمیں کرو اسیں کو بڑا روکے پر اے رکیا نہیں ایک عبرتناک سزا دیتی ہوئے کہ مسلمان ذرا کم کرنا مسلمان ذرا غور کرنا وہ لوگوں اولد مسلمان دا عقیدہ ہی کچھ ہو رہا آج غزہ دے بچے دھماکیاں وچ جناب آسمانہ دے نال پہ مل دو مسلمانہ دی غیرت مر گئی ہے مسلمانہ دے ضمیر مک گئے سارے مسلم ممالک دے حکمرانے دا ایمان وک گئے ایسو عشرت دے وچ آ گئے انہاں کو اپنے مسلمانوں تے ظلم تھیندا نظر نہیں آندا وہ جڑا غیرت ایمانی ہو گئی تو ایسا تیرا تھی کہ سندا کھیلنا دے جڑا بے غیرتی آ گئی ہے اور ہم کروڑاں دی تعداد وچ مسلمان کوئی ٹس تو مس نہیں پیا تھیندا حق کے کاشف حق دیو پہ کر صاحب دیو پہ حق کے کیا بات ہے کاشف کیا بات ہے دیو کیا بات ہے حضور دے غلاموں اللہ اکبر مسلمانوں میرے پاک نبی دے غلاموں برحال کوئی آدھے کیویں ظلم کرو کوئی آدھے کیویں ظلم کرو عاشق دا انداز رکھو ایک نے مشورہ دیتے ایویں کرو لکڑی کٹھا کرو بھادا چکھا بناؤ وہ چکھے کو بھا لاؤ جڑے والے بھا عروج تے پہنچ ونجے بلاہو بلدی بھاوچ عمار ابن یاسر کو ساتھ دو تاکہ مسلمانے کو پتہ لگے حضور دے غلاموں ایڈو انہیں چکھا برائے او جناب بھاپ کٹھی پہ کریں دے بھاپ پہ کریں دے ایڈو سرکار دا ایک صحابی دوڑ دا گئے میرے نبی دے دربار میں چاہے عدل سونے تارے غلام عمار ابن یاسر کو کافر پکڑ گئے ظلم کیتے نے تشدد کیتے نے اور بھاگ چکھا بنا کے بلدی بھاوچ پہ سپین میرے مدنی کریم لجپال کہ یہ جملے سنے سرکار چلتی نال جو اٹھن مسمل دی چادر زمین تے آئیے اما ایسا صدیقہ ماں کر کریں آقا اپنی چادر تے چاہتی ونجوا میرے نبی فرمائے ایسا حکم میرا غلام بھائچ پیا ویندے میں نبی چادرہ ودا سنبھالا کیا بات ہے کاشف کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری دیو پہ کر صاحب دیو پہ توجہ ہے کیا بات آنکھر دبے دا سبحان اللہ اچھی دے کیا بات ہے کاشف کیا بات اللہ اکبر میرے پاک نبی دے غلاموں حضرت عمار ابن یاسر صحیح کجڑے ویلے بھاوچ سکر دا ارادہ کتنے بھا بل گئیے ادو انہ بھاوچ جنابی میں چھوکے ادو نبیان دے امام تشریف گھرنا ہے حضور دے میرے بھا بلدی کو ڈٹھے اپنے غلام کو بھائے جو ویدہ ڈٹھے میرے پاک نبی بھا کو پکار کے اٹھاؤں کیا فرمائے فرمایا قلنا سلام علی عمار ابن یاسر کما کنت علی ابراہیم حضور نے فرمایا بھا ایک وقت ہی تیرے اندر اللہ دا خلیل آیا تے دیکھو رب نے حکم دیتا جو سلامتی والی بنون جو سڑا یار تیرے وچاندہ پہ فرمایا اے بھا جی میں اتھا کر سلامتی والی بن گئی ہاں میں آج بھی خیال کریں ایک اللہ وارسا نہ سمجھے آج سادہ یار تے دعا دا پہ کیا بات ہے کاشف کیا بات ہے دیو پہ جی میں ابراہیم واسطے ٹھنڈی تے سلامتی والی بن گئی ہاں میں سادے عمار واسطے بھی اوہیں بنوائے کیا بات کیا بات یہ ہن حضور دے صحابہ دا عقیدہ ایمان اعتقاد اج ساکو دا اللہ دے حکم نال خیر نال چار پیسے کے ہم مل پوند دا سندا ایمان دا سودا کیتی وے اللہ حق کاشف ایویں نہ ایمان دا سودا کر چھوڑے نے اللہ
چار ٹکیاں دی خاطر اپنے ایمان دا سوداگر نہ بن کیڑے رنگ نال نبی دے متھے ون لگ حق کے کر صاحب حق حضور دے متھے نہیں لگنا اللہ دے متھے نہیں لگنا اللہ دی پاک بارگاہ دے وچ حضور دے متھے لگنے اللہ دی پاک بارگاہ دے وچ پیش تھی ہونے حاضر تھی ہونے حضور دی پاک ذات دا وسیلہ ہے اج اساں بچے پہ ہیں بے شک میں کوئی کیڑا جرم ہے ساڈا جڑا ساڈے اندر نہیں پیا حق کے کر صاحب حق پیو ماں دے اگوں اساں بھونکوں حق بڑے چھوٹے دی عزت اساں نہ کروں حق کے کر صاحب ایک دوجے دے حق تے ڈاکے اساں ماروں اساں ایک دوجے دی عزت نہ کروں ادب نہ کروں احترام نہ کروں والوی اساں کو یا رب ساری سندا نہیں کیا سن دے رب دی جو رب تے کر صاحب حق اللہ فرمائے واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ نماز قائم کرو زکات ادا کرو ورکعوا مع الراکعین رکوع کرن والے نال رکوع کرو اللہ تبارک و تعالی دا قرآن نماز دا حکم پیا دیندے اساں جناب والا زندگی بھر کر ہی نماز والے پاسے آئے بھی کہنے سے ایسے ایسے لوگ بھی میں ریٹن ہی عید دو تکائی سے ایسے لوگ بھی میں ریٹن جناب والا جنہاں کو کرہیں اساں نماز پڑھدا نہیں ڈٹھا بیا تبیا عید پڑھدا نہیں ڈٹھا جمعہ تک ہی پڑھدا نہیں ڈٹھا ایسے انسان بھی دنیا تے زندگی گزرے دے پہ میں تا حیران ہاں صرف نام مسلمان والے باقی یک کے کرتوت یزید والے استغفار استغفار کیا بات ہے کر صاحب اللہ بچاوے سکوں نے لانت حق کر صاحب حق اے سارا نبی تا او ہے جڑے نبی دا اصل کلمہ پڑھتے ہیں سارا نبی تا او ہے جے کو اللہ نے خلق عظیم دا پیکر بنا کے دنیا تے بھیجے سارا نبی تا پتھر مارن والے کو دعا مانے بے شک آج اساں دا حالت ہے چار پیسے جو آگن تے ایک بیرا امیر تے بیا شدہ غریب کھٹڑے دو تے بیمار تھی کے پے تھیا اے ہر سال عمرے شروع کی تھی کڑے کی ہے تیرے عمرے کی ہے تیرے کعبے دے طواف حق کے کر صاحب حق ابا بیمار ہے اما کھٹڑے تے پئیے پیرانا علماء کے راضی کہنے انہیں علاج معالجے دے پیسے کہنی تو ہر سال کعبے دے طواف کرے ہر سال عمرے کرے ہر سال حج کرے کوئی فائدہ نہیں اللہ فرمائے پہلے حقوق العباد پورے کی دیا جنا میرے بندیاں کو راضی کر کے آسے گھروں بعد نکل سے میں رب تیرا حج پہلے قبول کر کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حضور دے غلاموں پر حال جڑے ویلے ای دنیا دے تو سجن ٹر ویندن عزیز ٹر ویندن پیو ٹر ویندے اما ٹر ویندے اولے دکھ ہوندے اولے درد ہوندے اج پوچھو انہاں میرے بھراواں کنے جڑا بابا ٹر گیا ہے پوچھو بھئی محبوب کنے بھئی حسن کنے ابا اچانک ٹر گئے درد ملے دکھ ملے اللہ صبر دی توفیق دے پوچھو نہ بیبیاں کنے جنہاں دا بابا ٹر گیا ہے گھر جو چہرے نظر نہیں آندے گھر جو رونقاں نظر نہیں آندیاں آؤ سرکار دے غلاموں میں پڑھنا چاہنا وہ سالہ پیو دا سالہ سلامت پہ آندا سالہ کوئی تکلیف نہ آئے اور پھیری کمار پیرادا اوڈا پر توڑی ہمراہ اے گھر دی رونق میرے نبی دا دربار وچ غلام کی دی سونیا کوئی ایو جے عمل ساکو دساؤ جڑے عمل دی وجہ دے نال اللہ پاک سخت دل نرم کر دے میرے کریم نبی فرمائے کہ کل سخت دل نرم کرنا چاہندے تو عمل کیتے کرو سونیا او کیڑے کیڑے میرے نبی فرمائے او دو عمل اے کر یتیم دے سر تے
कर साहब क्या बात है जीवो पे जीवो पे नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी। हुजूर दे गुलामों बिस्मिल्लाह सरकार दे गुलामों अल्लाहु अकबर। अल्लाह ताला भाई असलम साहब दे वालिद गिरामी दी कामिल बख्शिश फरमावे, अल्लाह उन्हां दे दर्जात बुलंद फरमावे। हुजूर दे गुलामों मेरे भाई हाजी बाबर अली साहब ने हुक्म दिता है कारी साहब मेरी फरमाइश ते मियां मोहम्मद बख्श दे दो जुमले पढ़ाए जा, उन्हां दे हुक्म दी तामीर अल्लाहु अकबर। मैं पढ़ना चाहना नबी दा दीवाना क्या दे बाप मरे सारे सदा ते वीर मर लड खाली बाज मोहम्मद बख्शा ते कौन करे सबर करो मेरा वीर अल्लाह तो सबर दी तौफीक दे। यकीन जरा सजन निकल दर्द दा पता होने लग दे जेड़े वेले हुणे चेहरे देख बाबा नजर ना आसी घर दी रौनक ना होसी घर दा ओ प्यार ना होसी। हुजूर दे गुलामो अगे जेड़े वेले कोई परेशानी होवे प्यो चुम के हाँ ना लेंदा सिर ते हाथ रखेंदा मेरा बेटा पूछा न थियो मैं बैठा जो हुण ओ मान मुक गए हुण अल्लाह दी रात दा माने रसूलुल्लाह दी रात दा माने। मुसलमानों मेरे पाक नबी दे गुलामो ए जनाब वाला यतीमी दा दर्द बड़ा औखा होंदे यतीमी दी परेशानी बड़ी औखी होंदी है। हुजूर दे गुलामो तवज्जो करे सो मैं पढ़ना चाहना जेड़े वेले प्यू टुर वेंदे बाबे दी पग जेड़े वेले औलाद दे सिर ते आंदी है ए बार ऐसा होंदे जेड़ा औखे चावना पाउंदे बंदा जितना भी मजबूर होवे आखिर चावना तो जरूर पाउंदे। और सरकार दे गुलामों पढ़ना चाहना जदा प्यो दी पग दा बार आंदे अलग किगरे हांदे अल्लाहु अकबर। हौसला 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 सरकार दे गुलामों जदा प्यो दी पग दा बार आंदे अलग किगरे हांदे प्यो पुत्रा दा फरमाया होंदे अते मान होंदे थियां दे ओए घर बेड़ा खावन आंदा है ओ बिना प्यो दे मां दे कदमां दे इरफान उन्हां को रब बख्शे जिसे टुर गए विच कबरां दे। आमीन आखो चौची आवाज दे नाल। हुजूर दे गुलामों जेड़े वेले प्यू मां टुर वेंदे जिंदगी दा ओ
سکون مکویں دے کوئی کدو چھڑک دیں دے کوئی کدو چھڑک دیں دے اللہ انہاں بالاں کو چھڑکا کنے بچاوے اللہ انہاں کو در در دیاں ٹھوکراں کنے بچاوے بس گل مقاماں وقت جناب والا کلو لے سرکار دے غلاموں اتنا تاری محبت آئی میں حاضری پیش کی دیئے آخری جملے میری تقریر دے گل مقاماں کچھ سبحان اللہ کیا بات ہے کیا بات ٹھیک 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 دیو پیکار صاحب مسلمانوں پاک نبی دے غلاموں اللہ اکبر میں پڑھنا چاہنا اللہ اکبر انہیں یتیمیں کنے پچھو جنہ یتیمی دا درد دکھا ہوئے تو دکھ بن پچھو انہیں بالا تو جد بار یتیمیں پیوما قیدی بندے تھکے کھاندن چاہتے کوئی سکھدا ملدا ساکینی اوندے رشتے دار ہزارہ ہے بڑے در ہر بھی قسمی چاہتینی پیو بعد نال تو لڑ کھڑ گئے تیری اکھ وچ شرم حیا اللہ پاک سب ماں باپ دا ادب کرن دی توفیق نصیب فرماوے راضی بیٹھے ہوئے اللہ سنت طرح کے راضی ہوئے اللہ تبارک و تعالی تمامی عاشقان مصطفیٰ دی خیر فرماوے تمامی غلامان مصطفیٰ دی خیر فرماوے میرے بھرا ہمیشہ محبت دیندن اج بھی بڑی محبت نال حکم دیتوں نے اللہ کیتے وعدہ وفا تھی پے تسن دوستاں دی زیارت تھی پئی ہے اللہ پاک سارے دوستاں دی خیر فرما میں ول بھی دعا کرے سا بھئی اسلم صاحب بھئی افضل صاحب اور کیا بات میں مکیندہ پہ ہم لیکن دوست آدن اجا نوترہ مصر بے پڑھو چاہ پر ذوق ہوئے تو میں پڑھا چاہ کیا بات اچھی آنکھو سبحان اللہ محبت نالا کو چاہ سبحان اللہ جڑ ہنجوان دی نیاز دیتی میں اللہ توری ہنجو قبول فرماوے اللہ تعالیٰ توری آنسوں قبول فرماوے ہر اکھ وچو ہنج نہیں نکل دی اون اکھ وچو ہنج نکل دیئے جڑی اکھ دے اندر جناب والا اے آنسوں رچے ہوئے ہومن بسے ہوئے ہومن اون اکھ وچو ہنج نکل دیئے جڑے دل دے اندر سچی محبت رسول ہوئے عشق رسول ہوئے تو بہرحال تساں دوستاں دی یقیناً محبت ہے اندے وچ کوئی شک ہے نہیں تے میں وقت کو بھی دیتا بیٹھا اور جی میں کہ آج اتوار دا نہیں ہے چھٹی دا نہیں ہوندے سارے بھی مصروفیات ہوندی ہے بھاری دروک ہوندی ہے ترتیب شیڈول ہوندن تو بہرحال میں اون وقت کو بھی دیتا بیٹھا میں 1:30 بجے ایک برسی دی محفل مظفر گڑھ اتھوں والا واپسی پہنچنے میں اون ٹائم کو بھی بچیندا بیٹھا دیتا بیٹھا تو بہرحال دوستاں دی جڑی خواہش ہے ہوتا دن مزید دن پڑھوں لیکن میں آدھا کہ میں اتھائی کر اپنی حاضری مکمل کر دے میں 2 منٹ جو سجاد بھائی بھی حاضری پیش کرنی ہے تو بہرحال اللہ تعالیٰ اے محبتہ اے پیار اے خلوص رب تعالیٰ سلامت رکھے اللہ تعالیٰ تو تمامی غلامان مصطفیٰ دی خیر فرماوے بھائی جانورہ نے بھی ایک فرمائش کی تھی پیسا کو تھوڑا جہاں الرحمن صورت کی تلاوت یہ بھی میں نیاز مندی نال ہاتھ جوڑ کے تھوڑا ادھار تھی گیا زندگی باقی تو میں والا انشاءاللہ پیش کر دے سا کیونکہ کاری صاحب دی اللہ زندگی اس برکت عطا فرماوے کاری غلام یاسین صاحب توری اپنی قوم دا مان ہیں توری قوم دا فخر ہیں عزت کی کرو علماء نال پیار کی کرو محبت دیتیاں کرو کہ بلا استاد قاری عبدالرزاق میروی صاحب ماشاءاللہ سٹیج دی زینت اللہ سونا انہیں دی زندگی اس برکت عطا فرماوے میرے بھائی محمد اکرم صاحب مرحوم رحمت اللہ علیہ اللہ تعالیٰ انہیں دی کامل بخشش فرماوے رب انہیں دے درجات بلند فرماوے اللہ تعالیٰ انہیں دے والد گرامی دے درجات بلند فرماوے بھائی اسلم صاحب کو بھائی افضل پپو صاحب کو اللہ سونا صبر دی توفیق رہے انہیں معصوم بچے یتیمہ دی اللہ تعالیٰ خیر فرماوے برادرم بھائی ساجد صاحب بھائی عابد حسین صاحب اللہ پاک انہیں دے رزق دی خیر فرماوے انہیں دے والد صاحب دی بھی انہیں دے بزرگاں دی بھی اللہ تعالیٰ کامل بخشش و مغفرت فرماوے اللہ تعالیٰ تمامی غلامان مصطفیٰ دی خیر بھائی عدیل صاحب دی اللہ تعالیٰ بخشش و مغفرت فرماوے جتنا بھی ای پونڈا برادری دے جتنا بھی خاندان دے بزرگ نوجوان عورتاں مرد بچے بزرگ جتنا بھی فوت تھی گئے اللہ سونا بغیر حساب دے سب کو بخشش عطا فرماوے زندگی باقی ملاقات باقی دوترے شیر جب تک ختم شریف دا سامان آندے بھائی سجاد صاحب ڈرائیور سنگتی ہیں دوترے شیر ہی میں پیش کریں دوارا مہمان ہے او ہیڈ بکیڑی کت کر کھڑے دیا وہ تو سفر کر کے مسافر ہے بڑا مہمان ہے حوصلہ افزائی کرے سوچا محبت فرمے سوچا خدمتی کرے سوچا تو کو دعائیں دینا ویسے اللہ تعالی رزق دی خیر کرے پڑھو چا درود شریف پرم دستا وقت ہے پاک پر چاہیے بات دینا اللہ تعالی صلوات و سلام ماشاءاللہ ماشاءاللہ اہل علاقہ بیٹھے ہوئے دور کنے استاد القرہ
حضرت علامہ مولانا قاری عبدالرزاق میروی صاحب بھی تشریف فرما ہیں. آپ حضرات الحمدللہ اگے بھی انہاں نال محبت فرمیندے وے. اج بھی جتنی حضرات بیٹھے ہوئے آپ تے مدرسے واسطے اپیل کیتی ویندی ہے. اہل علاقہ جتنا بھی بیٹھے ہو